السلام علیکم، ہیلو، ہائے تے فیر اک واری السلام علیکم۔ تے کی ایہہ حال تہاڈا؟ میں ہاں پروین مسعود، تہاڈے ساریاں دے نال موجود ٹی وی تنویر بخاری توں۔ تے ٹی وی تنویر بخاری تے تسی تازہ بتازہ ویڈیوز ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن نوں دباؤنا نہ بھلنا، تاکہ ساڈی کوئی نویں ویڈیو جدوں وی تہاڈے تک اپڑے تے تہانوں اوہدا فوراً توں پتہ لگ جاوے تے تسی ساڈے اس ٹی وی تنویر بخاری دا آنند ماندے رہو۔ میری کوئی ذات نہیں، نہ میں شاہ نہ پیر، میں آں بندے پوجنا، رب دا اک فقیر۔ نہ دولت دی لوڑ ہے، نہ شہرت دی چاہ، میں تے اللہ واسطے پھڑیا اے فقر دا راہ۔ ملاں پنڈت پادری ویچن مہنگے بھا، آؤ ساتھوں لے لوو مفتو مفت خدا۔ بڈھا ہویا ویر سپاہی، داڑھی لئی سو رکھ، تے پا بیٹھا اے فقر دی کلی، مولا رکھے ککھ۔ ازلوں سچی سانجھ دے صدقے بن کے رہی اے سیری، آؤ رل مل ویر ہنڈائیے فقراں نال فقیری۔ صوفیاء دے رنگاں نال رچیا پروگرام فقر فقیری لے کے تہاڈا مزمان میزبان فقیر ویر سپاہی حاضر خدمت ہے۔ تے فقر فقیری دے کجھ انگ، کجھ رنگ تہاڈی سیوا چ پیش کرنے آں۔ دیوان میرے سامنے قبلہ مرشد حضرت تنویر بخاری مدظلہ سرکار دا، اوہدے وچ ہی فقر ہے، وچ ہی فقیری ہے۔ اوہدے وچوں ہی کجھ رنگ میں اپنے بہت ہی پیارے سنن والے، ویکھن والے، ٹی وی تنویر بخاری دے لسنر تے ویورز نوں، تمام نوں دی خدمت چ بڑے ادب نال پیش کر رہیا۔ آپ فرماندے نے، وچ وقت دے وا ورولیاں دے، وچ وقت دے وا ورولیاں دے، کیویں اڈدا پھرنا واں لیر وانگوں۔ واہ۔ کیویں اڈدا پھرنا واں لیر وانگوں۔ او کوڑے وانگ وگایا ای روڑیاں تے، گلوں لاہیا ای بری تقدیر وانگوں۔ آہا۔ کوڑے وانگ وگایا ای روڑیاں تے، گلوں لاہیا ای بری تقدیر وانگوں۔ جوبن نرا ابھار اک بلبلے دا، جوبن نرا ابھار اک بلبلے دا، حسن دھدل دے اتے لکیر وانگوں، حسن دھدل دے اتے لکیر وانگوں۔ او حرص کندھ تے کولے دی لیک ورگی، حرص کندھ تے کوئلے دی لیک ورگی۔ واہ۔ عشق پتھر تے لکھی تحریر وانگوں۔ واہ، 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 واہ۔ حرص کندھ تے کولے دی لیک ورگی۔ واہ، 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 واہ۔ عشق پتھر تے لکھی تحریر وانگوں۔ او میتھوں چاہندا اے ہر بے پیر ایہو، میتھوں چاہندا اے ہر بے پیر ایہو، کراں مانتا اوس دی پیر وانگوں۔ واہ، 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 واہ۔ میتھوں چاہندا اے ہر بے پیر ایہو، کراں مانتا اوس دی پیر وانگوں۔ او کیویں کر لاں بیعت یزیدیاں دی، او کیویں کر لاں بیعت یزیدیاں دی، او مینوں موت قبول شبیر وانگوں۔ واہ، واہ، واہ۔ مینوں موت قبول شبیر وانگوں۔ او نال ٹور دے کر کے تون اچی، کسے بڑے رئیس امیر وانگوں۔ او گزر آئے آں سخی دی گلی وچوں، کسے بے سوال فقیر وانگوں۔ واہ، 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 واہ ویر جی واہ، کیا بات ہے، واہ، واہ۔ میتھوں چاہندا اے ہر بے پیر ایہو، کراں مانتا اوس دی پیر وانگوں۔ کیویں کر لاں، کیویں کر لاں بیعت یزیدیاں دی، مینوں موت قبول شبیر وانگوں۔ نال ٹور دے کر کے دھون اچی، آہا، کسے بڑے رئیس امیر وانگوں۔ او گزر آئے آں سخی دی گلی وچوں، واہ، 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 کسے بے سوال فقیر وانگوں۔ واہ، واہ۔ کسے بے سوال فقیر وانگوں۔ آہا۔ اوہ خیال اے نہیں کوئی پنڈ بجھویں۔ آہا، واہ، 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 واہ۔ اوہ خیال اے نہیں کوئی پنڈ بجھویں۔ او لواں جپھی چ جنوں سریر وانگوں۔ ہائے ہائے ہائے۔ لواں جپھی چ جنوں سریر وانگوں۔ روے مان دی اوس نوں روح میری۔ روے مان دی اوس نوں روح میری، وچ شیواں دے لکی تاثیر وانگوں۔ آہا۔ وچ شیواں دے لکی تاثیر وانگوں، وانگ پتھر دے کسکدا بولدا نہیں۔ وانگ پتھر دے کسکدا بولدا نہیں۔ چپ چاپ ہاں کیوں تصویر وانگوں۔ وانگ پتھر دے کسکدا بولدا نہیں، چپ چاپ ہاں کیوں تصویر وانگوں۔ او دیندے نہیں جے انھیو، او ویندے نہیں جے انھیو کیویں ساویں، وقت کھڑا اے حشر اخیر وانگوں۔ او ویندے نہیں جے، ویندے نہیں جے انھیو، او انھیو کیویں ساویں، وقت کھڑا اے حشر اخیر وانگوں۔ وانگ پتھر دے کسکدا بولدا نہیں، چپ چاپ ہاں کیوں تصویر وانگوں۔ او ویندے نہیں جے انھیو کیویں ساویں، وقت کھڑا اے حشر اخیر وانگوں۔ تے ہے صدقہ اصول پرستیاں دا، آہا۔ او جیہڑا ہویا نہیں کدے وی گلہ پیدا۔ اسیں کسے وی دنیا دے دکھ تائیں کیتا نہیں محسوس تنویر وانگوں۔ واہ، واہ، واہ۔ ہے صدقہ اصول پرستیاں دا، جیہڑا ہویا نہیں کدے وی گلہ پیدا۔ اسیں کسے وی دنیا دے دکھ تائیں کیتا نہیں محسوس تنویر وانگوں۔ وچ وقت دے وا ورولیاں دے کیویں اڈدا پھرنا واں لیر وانگوں۔ کوڑے ہار کوڑے وانگ وگایا ای روڑیاں تے، تے گلوں لایا ای بری تقدیر وانگوں۔ گلوں لایا ای بری تقدیر وانگوں۔ گلوں لایا ای بری تقدیر۔